والسلام على عباد الذين اصطفى اما بعد دنسخ بارکی دو مباحث تیر شل دریم باس معنی دریم فصل اغیتوی شروط دنسخ اور دلیل د معرفت دنسخ شدا بسنگ معلومی ہدایت منسوخ دے او کنا علماء دا نسخ مبارکی ایس شروط نکلی چاہ شروط ضروری ہے. اول شرط کو ضروری دار ہے کہ کم دے قرآن کریم کی ناسخی نو منسوخ بعد دزن مخ کی ترتیب نزولی کی ترتیب نزولی کی شرط ہے معنی مخ کے بعد منسوخ نازل شی نرس و ناسخ نازل شی اگر چکل کل راسی چپ ترتیب وضعی ترتیب کتبی کے امخ کی لکلی شی ہوئی اگر سورہ بقرہ کی وزارہ شی لیکن بنزول کے مقدمی نزول تے اعتبار ہے ناول شرط تقدیم و تاخیر ذکر السنے ناسخ درزیلی شی دا مخکنی نپارا جابر ذلان و قول امدار پا حدیثو کی امام ترمذی نقل کی انما یؤخذ بالآخر فالآخر من فعل النبی صلی اللہ علیہ وسلم دا نبی صلی اللہ علیہ وسلم افعال سے تصوین ہے اور پائے کہ دتا تنافی تناقض کاری تو کم چی رسنے بس پائے با عمل کے رسنے با مخکنی دا پارا ناسخ و گرزی. دویم شرط دار ابن الحصار ویلی کہ پا نسخ کی لابودی دا چی نقل صریح صحیح مانس حدیث مرفوع یا حدیث موقوف آگے تبدی کی رجوع کی ذکر مخ کی مویل دریب اس بات اصل کی بروایت سر دے روایت دبارے جکم شرطون با حدیثو کی ناغ شرطون پدی باب کم دی چھ نسخ بدائی بقول سر ثابتی پاقل سر نسخ نہ ثابتی کل کل بعض خلق عقیدہ سکی کہ دو نصوص کی آیت کے حدیث کی آیتین کے حدیثوں کے ایت تعارض معلوم شی نو فیصلہ کی جدا یو منسوخ دے پرے بل ٹھیک دے کہ اشتہاد چلی گی لیکن پرے کی شرط دار ہے چاہا مجتہد تا ثابت کی جدا یو مخ کے دے بل رسل ہے جدی بانے اسر دلیل نہیں نو قول تے اعتبار نشتا ایت تساہل ہوئی آغا با حدیث کی راضی لکہ حدیث دا رفع الیدین دی دائر اثبات و دائر نفی نہ پائے کہ احناف کی ابن حمام وغیرہ ہوئی کہ احادیث دا رفع الیدین منسوخ دی حدیث دا دم دا رفع باند دے بڑے قول بانے علماء تعجب کرے زیدو ملوی مولائے کچھ خبرے کہ تاثر سے دلیل لے کہ حدیث دا رفع الیدین مخ کی منسوخ شی کہ سڑی تے اعتباری نہ حدیث ظرف الدین نہ لکان نقل لی لکا عبداللہ بن عمر دیو جنا محققین علماء دیوبند عقید یہ خبر خلاف کرے کہ حدیث ظرف الدین منسوخ نہیں دا قول غلط تھے بولے اسڑے بخبر تک بان کار کی کہ بس دا مخ کی رضا روس سے دا منسوخ شد دلیل اسرے ادریم شردار ہے کہ نسخ حقیقی چرازی نو پہ انشاءات تو کہنا لکا امر نہیں کہ ہر چیز اخبارات کی نبائے کے نسخ نہیں دا علم اصول کم لکلی لیکن دیکھیے شرط دے
کہ اخباراتو کی ماند آمر و دنہی پرتی بیا پائے کی نسخ کے دیشی خان یہ اگرچہ جملہ خبریہ لیکن ماند طلب پکی کا لیکن سورہ انفال کی فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم ان یکم منکم 20 صابرون یغلبوا 200 اول آیت کوئی جشل کسان با 200 غالب کی اور بسی آیت کی ہوئی چنا یو پلس دا یو پدوبا نے مقابلہ دا تو دیکھیں مخکنے آیت سے ان یکم منکم دا جملہ خبریہ رکھا لیکن دیتا منسوخ ہوئے لشیر بالاتفاق دا اولی ذکر دی کہ ماند امر پرتر چیو مومنان یو پلسبان مقابلہ پتا سفرز دا نورستی بیا منسوخ کرا اگر جلد منگ ثابت ہوئی چیزا نسخ نہ دیتا تخفیف ہوئی سلورم شرط دارے چھ ناسخ دا پجوند نبی صلی اللہ علیہ وسلم کی دائے وجود شرط تے دانشی گرے چھ دا نبی صلی اللہ علیہ وسلم دا وفات نرسو سو کوئی چھ دا فلان کے آیت تو فلان کے حدیث فلان کی دا پارا ناسخ دے ذکر نبی صلی اللہ علیہ وسلم چھ وفات شو شریعت بخبل دے مستقر دے نرسو سرنگ یو سڑے راضی چاہوئی چنا دا حکم سرم مخکنے منسوخ شو پینزم شرط آخ معروف شرط دے کہ نسخ جرے پر نصوص کی چلی گی نسخ دا نسب پا نس سرکے نسخ دا نسب قیاس سرنکی اگر چھپائی کی بیعت تفصیل لے حدیث کے بعضوں کی تاسویلی کہ نسخ دا آیت پا حدیث سرکی گی او کنا نسخ دا حدیث پا آیت سرکی گی او کی لیکن پا قیاس سر گورے نسخ نہ کی ادی وجنا علم اصول کی لکلی کہ قیاس دا مجتہد پائے کی شرط داری سے دا نس نہ خلاف نہیں کہ قیاس دا نس نہ خلافی نام قیاس سے اعتبار نشتن تو سرنگ پائے بان نس منسوخ کے نو کم مسئلہ کی چھ نس سریشتا او بل جانب تا قیاسی ددی او مثال دا احناو پنی بانے دا دے چکل امام تاس امامتی کا ہے سلورم رکات بانے کیننی پینزم رکاتو کی خطا شدہ و تیاد شو پینزم رکات بانے کینی بس سجدہ ساو او کی او بیا سلام گردی منزیو شو فقہ حنفی کے ہوئی چنا دے بخالی نی سلام رکات بانے بیا قیدہ کڑیا بانی کڑی کہ کڑی نو بل رکات تے خیر یوزے کی ادا دو رکات بدر پارسی او شفع او نفل غنت کی شی او کد قیدہ نی کڑی پر سلورم نو منز بالکل باطل لے اور حالدار ددی قول دپارا حس حدیث نشتا اور ابل جانب تو سری حدیث تک اگر سری حدیث امام ترمیزی ہوئی اگر عبداللہ مسعود قول دے لیکن وقتی شماعت ہوئی جدل احناف لے با عبداللہ مسعود پسی نزی ہاں نامون سی دے پار قیاس میں اصل چلی گی نس مقابلہ کیا دیت شروط ہوئی دا معرفت دا نسخ دا پارا طریقیہ و دلی کل کل پا لفظ کی پخپل دلیل موجودی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائی کنتو نحیتکم عن زیارت القبور الا فزوروها مخ کے مالا سکڑو چھ مکہ ہے اس دتائم کوئے پا لفظ کے نسخ موجود شکا مخ کے منکڑو چھ پلو خود شرابو کے بس سرکے نہ چاہے شربتو نہ منا چاہے بے رسو خیر دے اچوائے پکے لیکن نشے والا شے مسکے
دویم دا معرفت طریقہ صدا اغدار شراوی دا حدیث پخپل تاریخ ذکر کی دا نزول ادا منسوخ و معلومی شدا مخ کے دے نازل شو دا بلوس کرے پائے سر پتولے کی شواقی دے کے نسخ شتا اصلورم فصل کی انواع النسخ چپ قرآن کریم کے بس طریقہ موجود دی نپائے کہ سیوطی اور برہان دائی نما نقل کرے فاغ بنا پر نسخ د متقدمین سورتون بڑے باب کی سلور قسمری یو قسماری سے نہ پکے ناسخ شتا نہ منسوخ شتا ټول محکمات دی دری سلوخ سورتون داسی دی دویما سورتون سے ناسخ پکی او منسوخ پکی نہیں شپک سورتون داسی دی درمان سے برکس سے منسوخ پکشتا و ناسخ پکی نشتا نہ حدیث داسی دی سلورم دار چپائے کہ ناسخ منسوخ دوار موجودی آغاش پگیش صورتون دی وما تے دعا وقت کے نسخ من بالمان العاموال دیکھ بل باس دارے چھ نسخ اصل کے لئے دری قسمہ اور دار دے پکاری یوارے چھ منسوخ و تلاوتی اور حکم باقی پاتی تلاوت ختم شی لیکن حکم باقی نو پدے بانے عمل کی کلش امت دا قبول کری رسول اللہ صلی اللہ علیہ وسلم نقل شی لکا آیت درجم شد مفسرین لکھی آیت درجم موجود سورت احزاب کیوں تلاوت بے کید کہ شیخ و شیخت اذا زنا فرجموہما مسلم کتاب الزکاة کی دارا وڑے نورم داسس احادیث ترے اگر تلاوت منسوخ شو لیکن حکم باقی پاتے رہے نو حکم دے کم زین راغ ہے منکرین حدیث پر ایک اعتراض کئی جو قرآن کی نشتہ و حدیث منگا منونا چنے منے اخستازان لکار دے احادیث دا رجم دا پا درجہ تواتر کی لیولے نمانے امگال تو ثابتو دا قرآن نا ثابت دے دا صورت مائدہ نا چلے یہود و ملیان و ادوا زناکار لے گل رسول اللہ صلی اللہ علیہ وسلم تا وطے کتا استدا فلان کے حکم درکی نو آخلے و کفلان کے درکی نو ما آخلے یقینی اب مراد مفسرین لکلی فلان کے درکی نو ما آخلے مانے کہ در رجم حکم کی نو میں قبلہ ہے پایا واقع کداری سے رسول اللہ صلی اللہ علیہ وسلم درجہ حکم کو وطے تورات روڑے تورات کے رجم شتگا نو قرآن کے تورات رجم ذکر کئی دا شریعت زمگم شکن نو قرآن نرجم ثابت اشارتن خدویم قسم آلے سے حکم منسوخ دے و تلاوت باقی بات دے لیکن مخیر تماوے سیوتی ہوئی شدائیویش آیتو ندی شاہ ولی اللہ دا پنزا آیتو ندی دائیں بارک تماوے کہ تلاوت اولی باقی بات دے حکمت بغیر آغدار ہے کہ پدغ آیت کی یو حکم نہیں دوئی دری سلوری یو حکم تے منسوخ شی لیکن باقی وہ پاتی ری کرنا استیصال دا آیت نے شعبہ نسخ سرا بیخکندی دا آیت دریم قسم آرے کہ پائے کہ حکم و تلاوت دوارا منسوخ شی تلاوت نہیں جائز پائے کہ بس ثواب نہیں عمل و پہ نہ کی دائیں بارکی حدیث کی راضی کہ مخ کی ویلی شو کہ پر رضاعت سر حرمت راضی بعشر رضاعت کہ بچی لسل رضا اکڑی علی با حرمت راضی نفنسخنا بخمس رضاعت نا منسوخ شو بپینزو اگر چبل روایت کرالی لا تحرم المسط ولا المسطان
وللرزۃ وللرزتان من هغه پنځم منسوخ شل بنا پر قول دو رضات سره صرف رضات ثابتی اور دا حدیث دا قید دے دپار دا قرآن چی امہاتکم اللاتی ارضعنکم مانی بالرضاتین ما فوق رضاتین اور احناف ہوئی جنا امہاتکم اللاتی ارضعنکم سردا حدیث منسوخ شل متقی رضا بس اگر کہ یوزلین پریوانے بنا بیاسی مانی حرمت برازی لیکن دیکھی آغا بیا شرط دے شدا پتہ ہو لگی شدا آیت رسو دے آغا حدیث مخ کے لئے دا پتہ ہونے لگی منتقا دنسا حکم برے مقام کی چی پدی آیت سر دے حدیث منسوخ شی دانر ثابت کن خواب پنزم فصل کی اغدارے چی یہود و اصل کے پا نسخ بانے اعتراض کا قرآن کی راضی نسخ نہ مانا اگر یہ مقصد کے خپلو پلداؤ چ زمگا دین زمگا کتاب منسوخ نشی غرضیان وہ صرف اعتراض ادا کا چ نسخ نشی گرے دا خدا اللہ پبارک محال لے چنن یو حکم کے سباب الحکم کئی ندی فرق نہ کرے دا نسخ و دا بدا یو بدائی یو نسخی نو قرآن کے نسخ سرا انسان ذکر دا ما ننسخ من آیتنا و ننسخا پنجم فصل کی ما ذکر کری چھ نسخ انسا و بدا کی سفرق دے اخو فرق دا نسخ و دا انسا انشاءاللہ تفسیر کی برازی پو پنجو طریقوں ادھم دائیں معنی کو لیکن بدا سدوئی بداوی دیتا چی یو سڑے علم نلری براتون کی وقت بانی و فیصلو کی ناصاب ہوتا علم راشی دا بڑی خبر نامخ کنے پری دی دے تو بدا ہوئی اور اللہ بانی اداخ مستظم دے جہل لکا اللہ بانی جہل نرائی ادا طریقہ اس دے شیعگانا دا اگی بدا دا اللہ پبارکی ضروری ہوئی گویا کہ اللہ جاہل گنی دا قول دا یہودیان ندی نقل کرے ذکری اصل کی دا یہودیان تابعی نور دمانی پلیاس سب تشریح انشاءاللہ سورہ بقرہ کی راضی ما ننسخ آیت دلان اور فرق برازی دا نسخ دا انسان بکم باس کے ماں لکلے مسئلہ دے ارتباط سورہ والآیات چدا زمون دا منحج سرا ضروری دا چمگا دا سورتون و ربطون بیانو دارنگی دا آیتون و ارتباط ہم بیانو دیکھ دو فصل اول داری چی دری ضرورت و اہمیت شتا ہو کنا ناولی بیان کرے دا ضرورت و اہمیت کہ مناسبت دا آیتون دا سورتون دا علم شریف دے عقلنا بڑے بانا خوشحالی امر اقلیم دے امر نقلیم دے پتی سردا سوشی چاہا اگت کلام داغی اجزاء چکل یو بس رعون خلی نیو بنائے محکم تے نجوڑ شی لگد آباد ہے خختے دے یو بس رن خطی نیو بادی تے جوڑ شی کن رازی اخبر تفسیر کبیر کے لکلی چی اکثر اللطائف القرآن معدات فی الترتیبات والروابط دا قرآن دیر باریکے پدی رفتون کی پرتی ندو ضروری شے قاضی ابو بکر بن عربی ویلی ارتباط و آئے القرآن باز بباز حتی تکون کل کلمت الواحدہ متسقط المعانی منتظمت المبانی علم عظیم قرآن کے بعد دباؤ سرت تڑل چراٹول دیو کلمی پشانتی شی معنی پا کبل کو مرتب شی دا ڈیل لوی علم دے عز الدین ابن عبدالسلام دد کتاب مشتا مشکلات القرآن
دیو یا المناسبت علم حسن، مناسبت چیزا خدیر خیستہ علم. شیخ ابو الحسن شعرابانی وئی و بغداد کی دا علم دا مناسبت مخکم نو ردرے چاخ کارکڑے ابو بکر نیسا بوری مفسر دے بیلم دا شریعت دا ادب کڑی دا چچتو دے مناسو اور شاگردان تو بیان کو چدا یو آیت دا پلان کی آیت پلان کی پسی پس حکمت بانی لکلی شعر اگا حکمت بے بیان کناغے تبربت بے لکے علماء دا بغداد ددن سواشی ہوئی بربت نہ بیدن بائی بے عیب وے چی سرا دا قرآن علم نشتا اسم دا چل لے اکثر خلق عقید ربط نہ بالکل عاری اور در مسئلہ اہمیت دار ہے سیدھے باپ کی کتابوں نشتر ہے. ابو حیان چرے دد وہ تفسیر مشتا البحر المحیط پائی کہ آیاتوں کی ترتیب بیان کرے ربط بیان کرے لیکن مستقل کتاب مشتا اگر جو اس پیدا کی گنا مناسبت و ترتیب سور القرآن ابو حیان بل کتاب دے برہان الدین بقائی دو جد کتاب دے نظم الدرر فی تناسب الآیہ والسور ودونے سے مطالعہ کے گران دے دارنگی دے سیوطی کتاب سر مختصر اسرار التنزیل تناسب الدرر فی تناسب السور امام راضی اخبر تفسیر کی دارنگی آلوسی وغیرہ یا بحر المحیط اکثر مفسرینوں بیاد آیتونوں دائیغی ربطون لکلی اور بیاد دیل اغلوی وسعت چیور کرے زمگا استاذان اور داغی استاذ بیا حسین علی رحم اللہ اقبل کتاب کی منگم بے کے ساغت سرجیو درر منظومات ما پختو کی لکلو یو مرگری بیا فارسی تنقل کرے بیا عرب ما سر قرآن وی غابل یو کراشے کی ملو شو اویل چستاغا یوصل اتو کے سٹی اور منگا پر دو سی ڈی کے راوس سے سوڈان تیوڑو ہمانے وعدہ آسیز دو سوڈان ترازم دو یومیش قرآن وی ذکر قرآن بل زینیش تبر ترزوان داید پرمانا کتاب لکلو توجیح الناظرین الى مقاصد الكتاب المبین اربع جبہ کی داغی ترویج اس نور نزیاد دلیل شبریبانی شدا ربط چرے دا یو اہم مسئلہ دا دیتا منگا سی طریقہ دا دلیل انی وایو دلیل لیمیم دے کشتا لیمی سوانا قرآن کریم دا اللہ تعالی کتاب خیستہ ترتیب دے بکی معجزانہ ترتیب ادا ترتیب دے توقیفی پا حکم دا اللہ سمجھے گا نہ اللہ حکیم ذات تے فعل دا حکیم خالی دا حکمت دا نہیں اللہ سے حکم کرے دا آیت فلان کی بسیولی کے دا صورت فلان کی بسیولی کے خصہ حکمت بھی بکے گا دا حکمت کارکول تویلی کی سو ربط دمرد چرا حکمتون بیانول دا قرآن و حدیث کی نشتر ہے معنی نہیں نکڑی آگئی دے زمگت تدبر تپریخی دے پار سے دو مت ثواب ہوشی نقل بڑے کی شرط نہیں وہ تو قرآن دا خیستہ ترتیب مستلزم دے دل شدری موابین کے تناسب بیان کے ترتیب دایتون توقیفی دے ترتیب دا سورتون کم در قول دی چاہی دا سورتون ترتیب چرے دا ٹول توقیفی دے پا نقل بانے بیان چاہیلی شدہ پا اجتہاد دا صحابہ بانے بیان دریم خوددار توقیفی دے ما سوا دا سورت انفال و برات نا پدے کیا اول قول اصح دے اور دویم سرے دا اقرب دے غیتا نا دریم
اور مینز کے قول شرع شراب پر اشتہاد صحابہ ترتیب شرع ٹول دا قول صحیح نہ ہے. آپ آیا حدیث دا عثمان زرانو کی راضی دائے پا بنا ویلی شیری چی صورت برات پا سورہ انفال پسے صحابہ پا قبل اشتہاد لگو لے. بخاری کی حدیث راضی مشکات کی راضی انور علماء ٹک دادی اشتہاد کرو خود دے کی دیتا نقل نور عرصے دلے حال داری چی برے کہ نقل وہ چی نقل پکیو نو دا ہم توقیفی دے. اور کروانی برہان کی لکلی چدا اس سے منسرکم قرآن کریم لکل پروت دے ترتیب وضعی دا موافق دے دا لوح محفوظ سرا. اور دلیل بیان قرآن دے شنو فی کتاب مکنون فی لوح محفوظ دا قرآن چلے بلوح محفوظ کے بڑی ترتیب اور عارضی ترتیب پکی بیان نزولی را گئے نزول پا عارض بانے بنا رہے. اصل ترتیب اسرے دا ترتیب قطبی وضعی رہے اور پدی ترتیب بانے ما جبریل علیہ السلام پا ہر رمضان کی نبی صلی اللہ علیہ وسلم تا بیانا گردان بے اس رکھا ہو پدی ترتیب اور بین ہی دو ترتیب بانے بیا ابو بکر زران ہو بیوزے لکلے اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم پر زمانہ کی عقیدہ ساتھ ہے کہ قرآن پدی ترتیب بانی یاد و صحابہ ہوتا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تم یاد ہو جبریل و متپدی ترتیب بانے بیانا تلاوت بے کا کل لکلے نو چاسرہ بیوزے لگ لگ لکلی شیو یوزے بلزے بلزے پیوزے بانی لکل ددی قرآن کریم داد ابو بکر زران پر دور کی شیر ادار امام بخاری حدیث جسے دیو جنا خلق دے سو چکی چاہیے سنت د خلفاء راشدین نہ مانی تعویل کی سنت د خلفاء و سنت د نبی مراد صحابہ قول تعامل تو حجت نہ ہوئی بتایا قرآن سے تس بلاسو کی نیولے اللہ لکھے گا انداز ابو بکر جمع کرے نبی صلی اللہ علیہ وسلم خدا سے قرآن تا سننے درکے ہاں دا پرویزی خبر کمانی نبی ٹھیک دا پرویزی درو ہوئلی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دنیا نتن مولے نسخہ را کڑے ہو لکلے بالکل لکلے نسخہ تو قرآن کریم چھلے ور کڑے ہو تالے در کڑے ہو کہ ور کڑے ہو نا ابو بکر بے آولے صحابہ راجمہ کو راجے چھ قرآن علی کو نو ترتیب دا صورتونو او دار ہدایتون سحدار دا توقیفی پر یہ ترتیب کی جکم حکمت بیانی کی ناغی طویلی کی ربط تھا اگر اعتراض دفر بعض خلق ہوئی ماں بانی پنجاب کی شاید اعتراض کرو چکر ہدایتون خوب متفرق واقعات کی نازل شیر پتی کے ربط سرنگی تاسو بیان آئے ماہ تا خبر نہ داورے دلی داتے چکم میں داخو ترتیب نزولی دے نہ دے ترتیب نزولی آیا ستاپ مخشتہ پا قرآن کی نا نشتہ کا مونگا ربط بیانو داغ ترتیب چو زمون پا مخ کی موجود دے ادا ترتیب اصلی دے اور کتوے چو واقعات مطابق نازل شیا خو ترتیب نزولی آخو زمون مخ کی اس نشتہ کا کہا ربط نغاڑی نہیں نغاڑی کا دویم فصل کی بیان نے دری طریقہ بیان کرے ربط الآیات و ربط السور دربط الآیات ہم دو طریقی دی اور دربط السور ہم دو طریقی دی دربط الآیات یو طریقہ اکثر مفسرین ادارا ہر رستنے آیت د مخکنی سر ربط کئی نو ټول صورت دیو زنجیر پشانتی شیخ ظاہر خبر ہے کہ ہر آیت کے دس یو معنی موجودی چی رستنی آیت چی راغی سر ربط کی کر دا پا تدبر سر تعقل سر معلومی اور دا آغی مختلف اسباب بھی عمالی کری دا طریقہ پری کی مشہور تفسیر چرے آغا تبصیر الرحمن دے دا محائمی دیر زور تفسیر دے تبصیر الرحمن دا تفسیر و صرف برابط کرے معنی بگی نشتا اللہ ماشاء اللہ
ربط الآیات بالآیات دو جزء کی رہا اور آغا سے مخ کی مائے زرکشی نہ آغا سے سیتیم بیقان کی اودان زرکشی برہان کہتے اشارہ کرے اور دا بقائی آغا دویش جزء کتاب ہم پائے طرز بانے دے دایتون ترتیب بیان کرے نور مفسرین بیان کرے دار تناسب الآیات یہ طریقہ دا ډیر خیسته طریقہ دا بل طریقہ شرا اگر نور کی ما شرط نہیں لیدلے خو زموږ د مشایخ او چې کوم طریقہ دا پاغي کی دویم طرز د اثر ټول آیاتونه د یو صورت په یو دعوه باندې جمع کول لکه ما د مخ کې وی ٹھیک ہے ترتیب ہو جدا ہے لیکن تو دعوت صورت راوالا آیاتون د دلیل چرے راوالا اور سر جمع کا آیاتون د زجر چرے راولا دی سر لگا آیاتون د بشارت آیاتون د تخویف نو ټول د یوې دعوی سره مربوط شل کان او قاعده دار شکل یو دو سیدا دو تنا په یو سیس باندې مربوط اندی په قرآن کې ربط التزام را شکل لکه دوتن دی د یو مور پلار زامن دی رونه دی قرآن کې د دې ابتدائی ربط خود مور پلار سره دی خدای د وجه نه دی په منځ کې اخوت پیدا شي رہے نو پائے کہ کل صورت مجموعی حیثیت باندې معلوم شي لیکن مونږه غدوار راجمه کړي ما تفسیر کې دواړه راجمه کړي لاولم خلاصہ صورت بیان ہو پائے کہ اگر طرز معلوم شي چې ټول صورت په یو ہے اکثر معلومی بیا موږ دا کوشش کړې تفسیر کې چې هر آیت د مخکنی آیت سره مربوط کو دوړ طریقې چې جمع شي نو ډېر حسن پیدا شي ډېر خاص پکې راشي ا د سورۃ ترتیب چې عام په دوه قسمه ده یہ ارتباط ذاتی و کلی دے او بل جزئی دے دمخ کی صورت دعوی درستنی صورت دعوی یو بل سره یو ځای کا مخ کی صورت کی یو مسئلہ چلے گا رست صورت کی هغه مسئلہ چلی گی یا آیت د تائید د پاره تشجیع چلی گی تسلی چلی گی نو دې تای ارتباط کلی ہوئی اور بل ارتباط جزئی سے مانا پائے کہ کرے ارتباط الاطرافی دمخ کی صورت تاخر اور درست صورت اول دایوبل سرت تڑلی سورہ ال عمران ختمی پر تقوا مانے واتقوا اللہ
سورہ نساء کی یا ایھا الناس اتقوا ربکم تناسب الاطراف دارنگی ارتباط جزئی ہوئی دیتا اگر صورت کی بعض مضامین نے لیکن اجمالی بل صورت کی بعض مضامین دائے تفصیلی مثال سے لے تو صورت بقرہ کی ویلو وقودها الناس والحجارہ جہنم وقود وسیع خلق و حجارہ خلق سو خلق صورت ال عمران کی ان الذين كفروا لن تغني عنهم اموالهم ولا اولادهم من الله شيئا اولئك هم وقود النار اولئك سورت بقرہ کی زین للناس نار آیت دے معنی زینت کڑشے دے د حیات دنیا خلق و دجون دنیاوی خیست شے نو صورت آل عمران کی دجون دنیاوی جزیات ذکر کری دن زین للناس حب الشہوات من النساء الى آخرها دا سے ہر صورت کے سمضمون گورا دے بل صورت کے رائے پشان تے گورا دا بلاغ شرحیہ سے تقید وی سبئی خامخا دے طرف تی جزی ہوئی دا ہر سڑے بخبت تدبر بانے گولی شی اگر چمون سے کوشش کرے بتفسیر کے خدا کوشش آخری مقام ہے کہ تا سم کولی شے دا صورتون اور ربطون جزی طور سر معلومو لی شے پدا غیر طرز دائی مناسبتون دیو آیاتو دبل آیاتو گو رہے ہیں وہ بحث سر آگئی تا مسئلت الصفات ہوئی دا مسئلت الصفات دا دیر مخ کے وقت کی مالی کرے وقت آگا وقت کی دا نون نو چدے آلے حدیث تے دا ما وقت لی کرے دا سوکنوی شدائے دا دیو جن لی کرے دا کتاب پا وقت کی لی کرے شیر رستم کیو اور دم چاپ شیر آو کم زمون توجہ دے طرف تا پیدا شوا چر دام مسئلہ کو یہ ضروری مسئلہ رکھا اس کا عربو دمگت کو نو دا عربو خاص کر دا مسئلہ دیر پا زور کیا مسئلہ جاری ہوا عربی عام طور بانے میں تپوس کا این اللہ اللہ کم دے ای تو پتہ ہو چرا پاکستانیان ہوئی چی اللہ عرض ہے کہ نو دری توجہ دو وجن دا مسئلہ ما دی کی مختصر اولی کرے ما بانی باز اعتراض کا خپل مشایخ مبارک من دائی دفاع کرد اللہ بفضل چاغی ولی دا مسئلہ نکولا اور بعض زینو کہ ایک تعویلات کری کن دے سوا تعویل بے کو بملک دیت تعویل کو بقدرت مورتی ہر مسئلہ توجہ واڑی ندائی غریبان توجہ دے مسئلے تنو دائی مخی تنور مسائلو توحید الالوہیت اور توحید الربوبیت نائید دی مسئلے تو توجہ نو پیدا شی اور دلیل دلیل زماندار ہے عمر رضی اللہ عنہ قرآن کریم لستو خپید پائیوان نے پائی گرایت چما محمد اللہ رسول قد خلد من قبل رسول خدا خیال نو چدے آیت نو مرد نبی صلی اللہ علیہ وسلم معلومی دے خیال نو کا نو ابو بکر زلان ہو بیاد اثبات دو وفات دا نبی دا پارد آیت السو نو پستائن عمر تپتو لگی دا نور صحابو تشو ہو گرو سے توجہ پیدا شو دے توجہ چی بازیوی دا بخاری مشکات دا سو مخی نلستو چی اس دا کار کوئی مخی ملستو خو توجہ اتا نو آغا پا تقلید بانی دا خلق و دماغ اور داغی بصیرت سے اڑون شی کرن بیا تشے نہیں توجہ نہ پیدا کی نو داڑے ضروری مسئلہ دا مسئلہ دا اسماء و دا صفات دیکھ ماں مختصر لکھلے دا بل کتاب ماں شور اکڑے دے انشاءاللہ ہم آخری درسی اگر تین مانم یخر الموسوعات القرآنیہ
بلمی دے الفرائض الربانیہ فی الفوائد القرآنیہ دائم تقریباً شپک شلی فیدے پورا کری صلاح پاتی داغے پو دیر سے مفائدہ کے دا مسئلہ مالی کلی الایمان باسمائہ و صفاتہ ذکا اول کتاب الایمان دا کتاب اصل کی دا بخاری پر طرز ہے چلاول پکی کتاب القرآن اگر باب بدل وحی ویلی کر بیا اور پسی کتاب الایمان دے بیا اور پسی طہارت و دست روزہ و زکات و حج جہاد دارنگ علم بیا رسو معاملات مکیل نکاح و طلاق و رجوع اعتاق وغیرہ دسن مسائل دی اجارے دا ټول میں قرآن نہ آیتون نہ جمع کری دام بکیشت چھ انسان کو قرآن کریم کے اللہ یہ انسان ماں پیدا کرے سنگ پیدا کرے سو اندامون والا پیدا کری سلوی خندامون تو قرآن نما راغستی اور حیوانات کو بڑے کی تقریباً دریش ذکر دی نورم فوائد بھی انشاءاللہ دیکھیں اللہ نے مفید کر دی پرے کی مباحث ستہ شپک مالی کلی پر تفصیل دائیں سے سب بڑی تنشید کشتا ارادہ چدا کتاب منگا تنشید دوئے میں 100 گردو گویا کہ تنشید بدو جزش اول باس بدی کے چی ایمان بے اسمائے ہی و صفات ہی تعالی واجب علی کل مومن واجب وی فرض تھا دا ایمان دا ایمانیات پشان فرض دے ادائر پارما سلو رجوح بیارے کی لکلی اور پائے کہ سلورم موجہ کی مالی کلی کہ اللہ تعالیٰ پل کتاب کے اسماء حسنہ ذکر کری لکم نے رسش مارو صفات فعلیہم ذکر کری ہر صورت کی صفات فعلیہ انشاءاللہ سکل وزاغ بیانوں لیکن مخی منوک شمار لی سکل و تحج کی زوزگار شم مخی بنوے صفات اسماء دمردی پری صورت کے و صفات فعلیہ تاسو شمار کے تاسو چاشمار نکرد نمونگار صورت کی شمار کری انشاءاللہ وخیم در دا اسماء و دا صفات چلی با قرآن کی ذکر دی نو قرآن منل پنگمانے فرض ذکر نو ایمان پدغ اسماء و پدی صفات دمانے فرض شو اور پائے کی ویلی چلے سکا مثلی شے لم یکن لہو کفوان احد نائسر دا معلوم شوا دا اسماء و صفات بمگا سنگ پیجنو ایمان بپیروڑو من غیر تشبیح ولا تمثیل نو دارنگی من غیر تحریف ولا تعویل تشبیہ و تمثیل بیان کو تحریف و تعویل بیان کو جسنگ اللہ علی بساس بے مانو کا مانا حقیقی سرا دادی کے اول بحث تھے دویم بحث دارے چھ اسم و صفت کے فرق سے عرب شرے لفظ اسم دا وصف و دا صفت و دا مادی مختلف معنیوں کے استعمالی نا فرق میں بیان کرے عاموگت تفصیل غاڑی وہ فائدہ پر کس طرح سمت دب دے دابا مشروطان پیدائشی شام جمن ڈنگرے نے سب اگی تراس کی شغور دایت چرے دا خو صفت نہ رے دا خو اسم نے تاسو دا اللہ صفات دی متشابہات دی اپلان کے شیش دا خو اسم نے دا صفت نہ رے دا باس مادی لکلے چھ اسم و صفت سے یو معنی خو نہ چھ دایز دکڑے نہ دا اسم دا سمانشتہ چھ پر صفت بانے اطلاق کی دا صفت دا سمانشتہ چھ پر اسم بانے اطلاق کی ید تم دا اسم ویلی شو ید دا اللہ تعالیٰ تا صفت ویلی شو دا سو کولی شی جائی لنحو ورزین دی نحو شاعت غرزو لے ہر کلی جد اسم اطلاق ہم پر صفات بانے کی دیو جنبازی ہوئی سماکم المسلمین گورستا سو نم مسلمین نم بزان لگ دے وہ ایسا مر صفت تو اللہ ستا صفت کرے مکانوں کتابوں کبال مسلمین
دانے چ بدا اساس نم دے قرآن کریم میں اسمہ المسیح عیسی ابن مریم اسمہ نم دا اصل مسیح دے او عیسی دے ابن مریم دے دا دری نمونت تے اسم ویل کر اور حال دار اس فرق دے مسیح صفت دے لقب دے کر اور عیسی چر دا علم دے ابن مریم چر اسم کنیت دے معلوم ہے اسم لفظ دے ٹول تے اسم ویل کی اسم یواز علم تنوی اور علم د ڈلے د پار نہیں یہ راغل معاصر باس کو جماعت المسلمین نہ ہوگا میں استاسنم نے زمان ممتاز علی ماستانم نے خدا مشرکان نم بیغم اکینا یہ ممتاز میں میرا پلاز نم نے بدل پلاز دل ممتاز علی نم یہ ممتاز کے خود وی سری دال مسلمین دا زمونگا علم دا نم دے میں سنگا نم دے عالم دے میں عالم خود پاک دے جمع نہیں ما توفہ شرطہ نہ ہو کی بیا ازو باس لنیم را گلے دا میان خلق دی خلق گمراہ کئی ادا چار استری جماعت المسلمین عالم اسے وہ شورو کرے پہ انکار دا حادیث سبانی کارخ کارا بل باس دریم دارش اسماء دا اللہ تعالی توقیفی دے ہو کنا توقیف سے تو نقل فی شرع چاقل دبا کی دخل نہیں اور نقل کی توقیف کی آلوسی لکری چی اجماع ہم داخل نہ نو حق خبر دے باب کرارا چیدہ اللہ سمرہ نمونہ صفاتیت توقیفی دی توقیفی دا مانا با قرآن کے او پسی حدیث کی چکم ثابتی اللہ بانے میں اطلاق کو چکم نہیں ثابت اگر کمانے صحیح بھی لیکن اللہ بانے مگر آئے اطلاق نہ کو آمودی ابکار و لفکار کی لکلی چی جواز اللہ تعالیٰ نمونو دا پارت دلیل اخلی یا قیاس لفظی نہ کافی سو بولی سے نقل پائے کہ نہیں راغلی ہر چھ معتزلہ و جہامیہ دی اغی وئی ہر اسم اطلاق پا اللہ وانی جائز دے چی وہ ہم نقص پکے نہیں اہل حق ہوئی چھ نہ قرآن کی فرمائے لی وَذَرُوا الَّذِينَ يُلْحِدُونَ فِي أَسْمَائِهِمْ پھر ایک دن خلق سے الحاد کی دا اللہ پاسماؤں کے نو الحاد کی دیر معنی لی رال تبرائشی یو مانا اطلاق دا غیر منقول لے پا اللہ چدام داغے سم دے دیو جنا لفظ دا صانع لفظ دا موجود لفظ دا واجب لفظ دا قدیم لفظ دا خدا منگا منو چھ اطلاق پا اللہ وانی جائز دے علی سبیل الاخبار اللہ موجود اللہ واجب اللہ خدا دے دے اخبار ہوئی وہ پر طریقہ تسمیع سر دے اطلاق جائز نہیں اور خدا اطلاق اور سر جائز نہیں ولی اللہ اسماء حسنہ خواربے کی لکھنا ٹولا خدا خواربی نہ اور فارسی لگا اچھا فریدو دلر شہر تا خلے ہوئی ایو خروان کرے دا خلے دا خدای نم کے دیش نو دیو جن تعبد و دعا پدے نہ جیسے اسڑے آواز کی یا خدا را مدد شے اور دیتا ثواب ہوئی نہ یا اللہ را مدد شے وایا صاف نم ہوا دیکھتے اخبار اور ترجمے پہ حیثیت کی من جائز وائی کفر ہوتا نہ ہوئے قبل باس پرے کی تقسیمات ما ذکر کری دا اسم تقسیمات دی دا صفات و تقسیمات دی چیزے اسماؤں کی سے قسمون دی چھے اطلاق پا اللہ جائز دے پا غیر اللہ لا اللہ پر خاص دے اور بعض پا کداسی چھے غیر اللہ وانے میں اطلاق جائز دے بد تقسیم دارے چھے اسمات و قسمانی بعضوں کے ذکر یوازی جائز دے بعض کے بعد زم دا آخر و سرخام خاکے بد تقسیم دارے چھے اسماؤں کی ساری چھے قرآن کی ذکر دی اور حدیث کی نہیں ذکر صداسری چھے حدیث کی ذکر یو پا قرآن کی نہیں ذکر بد تقسیم دارے چھے اسماء حسنات و قسمانی یو آلی مرکب دی پا ترکیب اضافی ذو الجلال والاکرام ارحم الراحمین احکم الحاکمین
اور سچری مفردات یا حدیر صفات کی امداد سے تقسیمات دی صفات ثبوتیہ اللہ تعالی نے ثابت کری یا صیغہ اس میں فاعل سرایا مفعول یا صفات مشبہ اس میں تبدیل اور سو صفات سلبیہ دی چې اللہ دزان نہ نفی کری یا رسول داغا نہ نفی کری نفی برسرائیہ مطلق یا سلب خاصی نورم تقسیمات داسم ذکر کری چې سو صفات حقیقیہ ذاتیہ دی اور سچی داغا فعلیہ دی اگر چې حقیقیہ ذاتیہ پر تعریف کی فرق دے معتزلہ یوں مانا کی اشاعرہ بل مانا کی ماتوریدیہ بل مانا کی اموائی شکم اللہ تعالی زان دپارا قرآن و سنت کی ثابت کری او پس صیغہ فعل سرانی ناغا حقیقیہ ذاتیہ او پس صیغہ فعل سری بسایت فعلیہ ہوئی دا فرق بس آسان بل تقسیم پائے کہ من ذکر کرے کہ اسماء صفات صرف بعض محکمات دی اور بعض صرف متشابہات دی امان رس مرا دی خبل باس دارے من صفات سلبیہ ذکر کری قرآن کریم کے صفات سلبیہ دامود تسبیح پمانا کے بوائے اللہ پاک رے آگے شکل تکرار حذف کو نو صفات سلبیہ بیاد و قسمئی یو علی چې اللہ تعالی د خپل ځان نه په سلبی کلی سره نفی کړي دا ات 50 دی مالله بغافل لن يخلف الله وعده لا يخفى عليه شيء لا تاخذه سنة ولا نوم لم يلد ولم يولد الى اخره دا ما ذکر کړي ات 50 د قران دي دا سلبیہ ہوئی چا بالکل با نفی کلی سرا اور ساری چاہے کہ سلب مقیدی سلب جزئی اور توئی آسنگ ثابت ہی پیو جہاد دون نہیں ثابت ببل جہاد یحب المومنین ولا یحب الکافرین محبت دا اللہ صفت دے لیکن نہ مومنان سرا ثبوتی دے و کافران سر سلبی ہے دغ صفات چوالے نو دا بیا ځان له چواخلے نو دا موږ ذکر کړی ویش صفات ویش دا ویش د مخ کې سره چې جمع کین ټول بیا 50 یا شول نو صفات سلبیہ زمان تحقیق مطابق په قرآن کریم کې 50 یا دانگی بل باس کی مالی کری اغا اسماء چا قرآن کی راغری اور حدیث الاسماء کی مراغری ترمیزی کی حدیث الاسماء نے چا اللہ یو کمسل اسماء جی کا وہ قرآن حدیث دواروں کی چراغری مجموعی طور سر آغا وش پیتری نہش پیتری اور آغا اسماء چا پا قرآن کی اور پا حدیث کی نہیں ساسمائے مفردی لگا عالم ابقا اعلی اکرم احد رب اور سشیا آدم مرکبات تو نہیں ناکم چی مفردات تی صرف پا قرآن کی دائی یویشتی او کم چی بیان ارحم الراحمین احکم الحاکمین قابل التوب اہل التقوی والمغفرہ خیر الفاتحین دو سلوی اخداری نو دارنگی آغا اسمان چی پا حدیث کی شتام مفردات دیو پا قرآن کی نہیں اما جدائش میرے لیے نو حاصل دانے چی مجموع اسماء حسنہ دا اللہ چی پا قرآن و حدیث دوارو کی دوارو چی رائی جمع کی نو یو سل 55 تھی دیو جنا اعتراض پریوانے پیداش چی حدیث کی رائین للہ اللہ دا بارے چی سل نمونے دی ما سواد یو نمانی یو کم سل من احسان دخل الجنتا چاچی یاد کر راگی رکڑل پخپلا عقیدہ کے ندا سریب جنتی ناو حدیث کی رائے لی چی او کم سل لی کر او واقعیت دائے قرآن او حدیث یمگا وقتا نو آقا خود دیر دی یو سل 55 مثلا
نو داغی جواب دار مفسرین محدثین وہاں جواب لکھی کہ دا حدیث کے حصر مقصد نے مطلقاً ای کدا مقصد دے کہ من احصاها دخل الجنت پہ احصاء سرے سڑے چی جنت داخلی گنا یو کم سلی دا اللہ تعالی بعض اسماء اللہ بعض الفاظ اللہ جدا خصوصیت ور کی گن دا یو کم سلے بگنا خصوصیت ور کرے اور دلیل دے خبر ہے یو اسماء اللہ تعالی پہ یو کم سل کے حصر نہیں دلیل احادیث دے چاہے تو حدیث دا دعا لازالۃ الہم والحزن ہم حزن دربان راضی نو دا دعا لولا بیقی و رزین وغیرہ روایت راوڑے مشکات کے مشتا اللہم انی عبدک وابن عبدک وابن عمدک فی قبضتک ناسیتی بیدک ماض فی حکم عدل فی قضاؤک اسألک بکل اسم هو لک سمیت بی نفسک وانزلته فی کتابک وعلمت احدا من خلقک او استاثرت بی فی علم الغیب عندک نوگر صبح اسماء شوال ستا زان لنمونے خیلی صرف کتابوں کی رائے لے گلی ست انبیاء تخودلی ستا زان صرف غیب کے ساتھ لی دیر شوال کا دا ٹھولا وسیلہ دے چی انت جل القرآن ربیع قلبی دا دعا دا قرآن یا اللہ قرآن زمان دا ذرس پر لے او گرزایا بڑی خوشحال شم و نور صدری و ذہاب ہمی و غمی خدغ اسماء شی دا اللہ تعالیٰ دی تا قرآن کے حسنہ ویلی للہ الاسماء الحسنہ پدے کہ دا حسن نپارا پینزو جی دے حسنہ و تولی ہوئی دا اسماء پا اللہ تعالیٰ پر خاص دی بل چاوان اطلاق منع دے شرک بوگے نہ کہ دویم دا اسماء شرے پا اللہ بان اطلاق حقیقی دے مجازی معنی پائے کہ نہیں چلی نو دریم دا اسماء شری موافق دی دو قرآن و سنت سره توقیفی دی کن ذکر خیسته دی چا مجتہد نے یوکڑی سلونم اللہ تعالیٰ پدی اسماؤں کی دچا تسمیہ تنر محتاج لیکن مول مور اپلار نون کیلی اللہ لذا نمون چاندنی رخی پیزم دار دا اسماء شری طول قدیمی ازلیلی حدوث پائے کہ حقیقتاً نشتا مجازان نشتا اس قسم دیو جن دیتا اسماء حسنہ ہوئی خیستہ بلباس کے ماں اسباب و تشابہ لکلی دا اقدام مسئلہ ادا میں تفسیر کی ملکلی سورت آل عمران کی چپا تشابہ سنگ راضی باسماؤں صفاتوں کی دائے اسباب وہ یو سبب پکے چھ دزنگ پکاری سلور اسباب اغداری اشتباہ کل راضی چھ یو لفظ عام مشترکی بڑے رومانیوں کے لیکن لفظ عین لفظ وجہ ددی معنی مشترکی لکل دانگے لفظ معا و لفظ دعا دا ټول مشترک دی نو چې کله یو قرینه نه نو بس سړي باندې اشتباه راشي کومه معنا والو فقط ثانی چې کله یو قرینه ولا موجود شي یو معنی مراد کې ته تعویل وی پنځ اصولیانو ادا تعویل نه پنځ متقدمین دا خو حمل د مشترک د په خپل یو معنا و که تعویل شي نو تعویل محمود ده قبل سبب سے یو لفظ پائے کہ احتمال دمانا حقیقی مجازی دوار لیکن لفظ ید حقیقت کے عضو لاس اور مجاز کے قدرت تے لفظ اینم دا سے نقل سڑیبان اشتباہ راشی سے کم مانا مراد کا خدا اشتباہ آسان ہے بس حقیقت سے سو پر امکان لری مجاز سمجھ کر دریم سبب سے خفا دمانا لغوی کل یو لفظ دنے معنی لغوی منگتا نہیں معلوم ولی پا اس کتاب دا لغت کی نہیں لکلی کن لکا مقطعات قرآنی الف لامی معنی پچھر دا لغت کیوں نشتا کن دارت تشابہ درے موجے ذکر آیتا متشابہات سلام وجہ تشابہ سے
معنی معلوم ہے حقیقی لیکن کیفیت ہی نہیں معلوم. داد اللہ پا اسماء و صفاتو کی دا خبر دا اس کا کہ استواء اللہ شرع استواء کو معلوم دا عرش معلوم دے علو فوقیت خطول معلوم دی معنی حقیقی سرا لیکن کیفیت دی منتن معلوم. دا سے دا برزخ حالات منت معلوم دی تقدیر و قضا منت معلوم دی منت پہ عقیدہ ساتھو جنت و جہنم طول منت معلوم دی میزان حساب منگے منو لیکن کیفیت تیرا معلوم دے نہ نہیں معلوم. دا ٹول بیا متشابہات بیا سورۃ ال عمران کی شیل متشابہات دف راغل ہے. اب انشاءاللہ ابتدائی تفصیل کو وپائی کٹی رقوال بیا اسماء و صفات الہیہ دری عقیدہ زمون دا سلف صالحین بنی زادہ چدا متشابہات کی کیفیتاً اور محکمات کی بے اعتبار المعنی الحقیقی. رحمت دا اللہ تعالی منو غضب منو محبت منو حیاء منو عین منو ید و وجہ استواء علی العرش منو معنی معلومی معنی حقیقی. خود تمثیل و تشبیہ بپکی نہیں تحریف و تعیل بپکی نہیں سوال و تپوس بنی. امام مالک وی دے مسئلہ کی جسوک تپوسو نہ کئی تپوسو نہ مناسوک جگڑے کی نہ بھی دتی ہے دیتے ہوئے مپری رہے. دغس عذاب القبر تنیم القبر تقدیر اور قضاء وغیرہ ٹولو کی رام مسئلہ اگر بیانوہ چکم ظاہر کی سب قرآن و سنت کی ویل چکم پکی نہیں نہ پائے کہ باس مکہ ہے. دغتا متشابہات ہوئی دا ڈیرو اہل علم علی کلی دیکھ مارام سلم لکلی چ اللہ دا متشابہات بے صد پر نازل کڑی نہ پائے کہ او سلور پنز فیدی مالی کلی چدا فیدی بکی بیا بل باس کی مالی کلی باطل مذہبون پر باب کی سوری باطل مذہبون مذاہب باطلا پر کی شپگ دی. یو مذہب دے دا مفوضہ فی الصفات گوری یو مفوضہ پشیگانو کی نہیں ایوئی اللہ تعالی ائمہ تا دولس امامان یادی دیل دا عالم دا تدبیر سپارلے دے ایتا مفوضہ یا مشرکان شرک فی ربوبیت کئی نا دلتا مفوضہ فی صفات دامانا کہ بس ٹھیک دا اللہ ید شترے وہ دا ید مانا حقیقی منگتا معلوم ہو دا ید مانا تاویلی منگ نہ کو نو مانا حقیقی منگ دا معلوم اللہ تب سپار ہوئے دیتا مفوضہ ہوئے. بعض خلق ہوئے دا سلف و مسلک دینا سلف و مذہب دانے رہے دیکھے خوئے ابتال ہوئے دار شداخ بالکل محمل راجی شدہ الفاظ اللہ تعالی محمل راجی گلی جسمانا حقیقی نشتر ہے. قرآن خدا محملاتنا بری ہے ان کا مقطعات کی دائن اور فیدشتہ دوئے مذہب دے دا مجسمہ غیو اللہ اللہ جسم شترے ولی ید وجہ عین والا ثابت تی ودا زمگا پشان تی نمونگ جسم دے نبس اللہ علم جسم دے ایبا نرد قرآن کے فلا تضربوا للہ الامثال دا اللہ صفتون مخلوق سرما مشابہ کا ہے. درے مذہب دے مشبہہ اور مجسمہ تنیز دے دے اگی وہی شدا اللہ ید شتر زمگ دے ید پشان لیکن جسم پاندے اگی تلفظ نہ کئی قریب دی ہو تلفظ پہ نہ کئی عام باطل لے بسودا آیتون فلا تضربوا للہ الامثال. سلام مذہب دے معطلہ فی الصفات یو معطلہ خود داخریان چاہیے عالم نپار سوک خالق نشترے یو معطلہ پر صفات کی اغی ہوئی دا اللہ تعالیٰ دا سراڑو صفت نشتا ولی دا صفات الحادث کی اور اللہ تعالیٰ قدیم دا بعض معتزلہ دی وزان تا اہل توحید ہوئی توحید معنی دری پنیز دار
دا باطل ولی انکار راضی په قرآن د ډیر آیاتونو پنځم مذهب د جهمیو جام بن صفان هغه دا مسله ډیره ګرمه کړې و. هغه دا متشابه په صفات د الله کې سری دا ټول مؤولات دي، دې معنی حقیقی بالکل معنی ده، بلکہ معنی مجازی مراد دی، ید بمعنی قدرت، عین بمعنی علم، اور دیوان مرد دے پہ مختلف طریقوں. انکار کی دا نصوص نے چھپائے کہ دا معنی راغلی دی، اور قید معنی قدرت پہ نو اللہ با لفظ قدرت ال تک ویلے کن بقدرتی ہی دا سبے ویلو تو امر بھی دا. شپگم مذہب پرے کی دا معاولہ متاخرین دے جزان نسبت کی اہل سنت دا شاعر دی ماتوریدیہ یس کتابوں نے سپکلویلو امامان دی لکھ امام نووی، ابن حجر، دائی دا قول مطلب دا دے اللہ دے ید شتا وجہ شتا عین شتا پہ اعتبار زمانے حقیقی کو سرد دینا دے سر معنی التزامی مراد دے چی قدرت دے. اگی داوی پدے سر منگا دخل کو شغب دفکو شور شغب دا تاویلات بیا پا تفسیر سر ابن فورک لکلی رازی کتاب دے تاسیس و تقدیس، ابن تیمیہ پائبان رد بکلے منگوائی دا قولم ساسو بیا جہمیہ و تقریب کی کر ای پا خوشحالی مددی پبارک ما پا تنشید کی لکلی چھ دا اہل علم چری ابن حجر نووی لوی لوی دا پدے قول سر دا اہل سنت نخارج نلی ولی یہ خدا اللہ یت خمانی پا معنی حقیقی سرہ وہ صرف معنی التزامی و سروئی پدی کی اگر کدی دا سلف ہونا خلاف کی لیکن منگ دید آل سنت نہ خارج نہ آئے اور دیو خبر اکڑے وا دی بدائے چرا تعویل ذکر منگا اخلو معنی التزامی کہ پرے کے دیر سلامت یاد ندائی پہ جواب کے شیخ الاسلام لکلو طریقت السلف اسلم نا شیخ الاسلام نے دی لکلو کہ طریقت السلف اسلم و طریقت الخلف عالم و احکم. دو سلف و طریقہ ٹک دے دیر سالم دا لیکن متاخرون طریقہ دا علم نہ ڈکا دا دیر مضبوطہ دا. نو شیخ الاسلام وی دا دا غبیان و قول دا شاہ قول دے چھے دا سلف و قدر نبی جنی انا اللہ رسول مومنان پی جندن بلکہ طریقہ دا سلف دا علم نہ ڈکا دا، خلف پہ علم کے سلف نہ زیاد نہیں. نورم پڑے کے مختلف طائفے بیا شیخ الاسلام لی کلمات تراوڑی پڑے کے آخری مذہب دا سلف صالحین عام لپکار سلف صالحین متفق دی پدی بانی چکم صفات اللہ تعالی ذان ثابت کری وہ قرآن کی یا پا حدیث کے نبی صلی اللہ علیہ وسلم ثابت کری من بیا غلط ثابتو من غیر تحریف ولا تعویل وغیر تشبیہ ولا تمثیل، اور کم سے اللہ رسول نفی کری من بیا غسی نفی کو صفات سلبیہ. پدی کی دیر اقوال دا شیخ الاسلام قول فتائن منگرانا قل کرے بے اینی پدای الفاظ ہوئے. امام خطابی بڑے کے اور رسالہ لکھے اگر مارا ذکر کرے، ابو القاسم لالکائی پرے کی خیستہ کتاب لکھے اصول اعتقاد اہل سنہ. ابن حجر اسقلانی بعضین کی تعویل کی خواہ اکثر اور ذکر کرے مذہب دا سلف صالحین. ابن کثیر بسور زمر کی لکلی چھڈیر حادیث پدی آیت کی راغلی اور طریقہ پرے کے اور درے مثل کی زمن سلم مذہب السلف سلف سرے جاری کو بے لک سنگ چراغلی اور تکیف و تحریف بے نہ کو. شپگم پکی قول دی امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ اور امام ابو حنیفہ عقیدم پرے کے تو سلف پشان تھے اکم شدا مقلدین دن پا عقیدہ کی داغنا مخالف دی عقیدہ کی امام سے ابن مانی ماتوریدی مانی. ملا علی قاری شریف اکبر کی لکلی چ امام ابو حنیفہ وی چ للہ ید و وجن و نفس
بیا ایمان ذکر اللہ فی القرآن من ذکر الوجہ والید والنفس فهو له صفات بلا کیف ولا يقال في مقام التعویل قدرته ونعمته تعویل بین کہ قدرته ونعمته وللان فيه ابطال الصفات وهو قول اهل القدر والاعتزال. هذا معتزلہ قول جوڑی امام مالک قول بڑی باب کے مشہور ہے الاستواء معلوم والکیف غیر معقول والایمان به واجب والسؤال عنه بدعۃ. دا ترمذی مرا نقل کری نسخہ کے امام ذہبی بنے کے وہ کتاب لکھلے شیخ الاسلام اگر امام راضی بنے کے منطقی ہو کر اڑے سخت مقابلوں پر مسئلہ گیا آخر کی توبہ اس سے لے رہا اور شیخ الاسلام اگر توبہ داغرا نقل کرے رہا چاہ آخر کی وی لقد تعملت الطرق الکلامیہ والمناہج الفلسفیہ ما دا علم کلام پر طرقوں کے دیر تعامل ہو ما دا فلسفیان دیر مناہج قتل فما رأیت تشفی علیلا ولا تروی غلیلا ما انلی دا چاغم دا مریض علاج پکی عیادت کی سڑی ارواب کی ما سولی دل ورأیت اقرب الطرق طریق القرآن اقرب طرق اللہ تصرے دا قرآن لار دا اقرأ فی الاسبات الرحمن علی العرش استوى الی صد الکلم الطیب دا اسبات تپار داد وآیتون مالا بوری واقرأ فی النفی لیس کمثلی شیئن ولا یحیطون به علما. بیاوی من جرب مثل التجربتی عرف مثل معرفتی. زما تجربہ پر شاید سوچ دا غلطی لار پرے رہے لسم دے امام اشعری قول واشعری آن چکم رسو کتابوں نے لکھری گورے اب تمائلو دری کتاب رسنی دے باب کے دیر کتابوں دا سلف اشتا اور رکشی ہوا وہ سرور اللہ تعالی میدان تارا باز اور گلے شانے میں لائے دیو جندہ خلق چرے اکثر پو تباہ کی پراتو ادا مسئلہ اس علماء عرب راجوان دے کردے دیو جنایو علی دیسی یو مرگرو مارتا ایک اگر دے اعتراضو کچھے ستاسو مشایخ سرے پدی مسئلہ کی ولی تعویل طرف تو میں تاسو ہوئے گا میں تاسو شرط رسالہ یا اشتہار لکلو پا باب دس اسماء و صفات در مسئلے کی نو لکلے میں کہا حوص لکھے اس سے عربو لکھن تاسو لکھے نو تاسو دا مسئلہ نو اخکارا کرے لیکن اس کارک کرے شو پدی کی کم متشابہات دی قرآن کریم کے اغمارا جمع کری لفظ دا نفس لفظ دا وجہ لفظ دا العین سرد جمنا عیون عینین اطلاق پا اللہ بنے کی گئے اور کنا عینین دے کے اختلاف دے سو کوئی عینین پا اللہ اطلاق نکی والے قرآن حدیث کی جرد نشتا گا اور بعض ویلی چھ اطلاق کی والے انتظاما حدیث الدجال دارے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائے لی انہو اعور واللہ لیس بأعور اللہ تعالیٰ یہ افسرگے نہ رہے یہ افسرگے نہیں سشو وہ دوست یہ شوئے کرتے نو بعض ویلی عینین اس بات اللہ علیہ جائز دے دا سے تقریباً پنزیش صفات بھی اسماء و صفات جو قرآنی آیتون کی آگر آگلی سب کے پا حادث کی لفظ ذات لفظ اصابع لفظ صورت لفظ ساعد و ذرا لفظ قدم لفظ حقوہ لفظ رجل لفظ ذہق ودارنگی عجب نزول دا ٹول پا حادث کی اشتگان دا ٹول نصوص بمون پظاہر وانے حمل کو پمانا حقیقی پریوانے دخل کو دیر اعتراضوں نے دی دلس شبہات و جواب نما پری کی لکلی پر تفصیل کہ فوقیت مختصر ادار ہے فوقیت تو علو اللہ علیہ ثابت ہے اور مکان دے والا ثابت کا کہنا داغی جواب دار ہے فوقیت تو علوم اللہ علیہ ثابت ہو لیکن بغیر تو تمثیل نہ اور ابن قیم دائے پولٹا کی لکھی چمگا اللہ علیہ ثابت کو ضب الفرج یو مکان اتاسویا ہر زیر انتاس غیر بے شمار مکان ثابت کرنا
اور دروغ وای چې نه لامکان څه دوی دارنګ بل اعتراض آئیدا کی شتا سو الله لدا ثابت وای نو مشبہه شوه مولا علی قاری لیکي چې همیشه د سلف او دشمنی چې د بدعتانو کړی دا او فتوی په لګولې چې مشبہه ہے سواد ګډېر ابتدا کی فازخیل زر عالم شامل مکړانته او مولوی صاحب بحرین کې اوسي ماته دې دستایو شاګرد دې دا شای چې ګرځي دا وړي شي زموږه کا یا پتا په رد کو چې عام مشبہه شی نو ټیک دا میدان مولا علی قاریم لیکلی چې بدعتیان دته د عقیده بدعتي دعا د اسقاط بدعتي نه دا عقیده بدعتي چې هغه سلف او تب مشبہه وي دا خبر لیکل مولا علی قاری په خپل کتاب اسحاق بن راوی موږ څنګه مشبہه یو موږ خاله مشبہه او چې موږ د الله ید د پشان ته د ید زمو موږ خو د الله ید دې بس پشان دې خو نه وایو دا نه دی اعتراض دې چې فوقیت او الله ثابت کړي جهت ولا ثابت شه شیخ الاسلام ہی ثابت دی شي کنه یہ چرته قران حدیث نفی کړي او بدار هغه وي مونږه ټیک د ثابت شو خو جهت چون کې قران حدیث کې نه نفی نشته نه ثبوت نشته مونږ الله له نه وایو پرې کې چې درمو شوبه دی هغه مکان والا شوبه مخیامات ذکر کړه خدای جوابات سلام شوبه دا معتزله او جهمیه وي کہ معاد اللہ پر صفت کرا غلے معاوی دے تشار زیدہ آگا کنا معاکم اینما کنتم ددی جواب دو قرآن تپریدم انشاءاللہ التبیکو اور دد تمہارا آیت تفسیری جواب لکلے ہوتا معا معنی میں لکلی سوار لسا پیزدم شبہ دیدار ہے قرآن کرا لی وہ اللہ فی السماوات و فی الارض اللہ پاس مانون کے لئے و بزمکہ کے لئے سورہ نام کشتا کنا داغی جواب تک ابن کثیر کرے ہم بے انشاءاللہ تکو جواب شپگم شبدا اللہ عز قریب نحن اقرب الیہ نو قریبی دیتی جلد نزدیک مکان کی کر قربنا ونجیہ دلیل تفصیلی جواب مرس پینی قریب ان کی کوئی انشاءاللہ وہ ما شبدا حدیث سے ثابت تھی کہ اللہ دشپی پاخر کے ثلث اللیل کے نصف اللیل کے اسمان د دنیا ترا کوزی چرا کوزی نو حرکت او کو منتقل ش نو فوقیت کے نپاد شند او حادث ش نو سرنگ تاسو الله علی نزول ثابت ہے تعویل بے خام خاک ہے ددی جواب باب حدیث کی راضی او انت کے اصل کی ترمذی دا عقیدہ لکھے حدیث نزول کی خدای بہترین جواب چرے اسحاق بن راہوی کرو امیر و پاس زمانہ کے یو گورنر و طاہر نمیو یا ابن طاہر اگر تو مولیان و بیدتیان و رپورٹ ورکڑو معتزلہ وقت کیو چھتے اسحاق بن راہوی لڈیر موقت ورکے اور حاکدار اغویلی چھ اللہ را کزیگی دل عرش نرا کزیگی اخکتا بادشاہ لگی دا غیر او غفتا اور دیر غصہ ورته اتادا سویلی چې الله را کوزي وختتا عالم الله حوصله ور کړی هغه ورته مان دی ویلی دا خوستان نکویل اسره آل رسول کېو بس په ټکی با روب راغی وته زمانه کې څنګه ویل زری حدیث او په سند سره بیان کړ چې رسول الله صلی الله علیه وسلم دا فرمایلی چې انزل ربنا یا غلشه بیا دی مولیان نزے او تپوس کو تپوس دارے چ اللہ تعالی کو عرش باندې مستوی ہے او د دې سرسره قادر کو نزول باندې دی او کنه دی اسما تداوا ہے ای غلی شول مولیان بادشاہ دې جواب وکړه بیا دې جواب وکړه ولی غلی شي ہے اسحاق بن راوی دی جواب نشی کوله دی کداوی چې الله قادر نه دی خو کافر کیږي او کداوی چې الله سر د استواء لرشنا قادر دی په نزول نو دا زما مسلک مونږ وای الله مسید بارش باندې او سر د نه قادر دی په نزول دا خاصه خبره
دیکھ سے مشکلات پیتا سو پیدا کر دا سے نہم شعبہ برازی کل شین حالک من لا وجہ ضرب درمان داو کی ادرے شکم تفسیر ما خپل تفسیر کی لکھلے انشاءاللہ دا سبل جانے لکھلے آسان خبر تو مخ میں دا کعبے شریف پر طرف کر صرف مخ دے کر ٹول وجود دے کر مخ مستلزم دے ٹول وجود درا داریں وجہ مانے دا اللہ وجہ مراد دا غزات دے ٹول کر دے تعویل نہ ہوئی تعویل مضمون لسم شعبہ دا منطقیانو دا چ اللہ دا عرش دا پاسی یا بدائن وڑو کی یا بغٹی یا برابر ویدا خپل کش میش کوا چ تپ یو کٹ کے ناس کے خپل کش کوا ارگل چ اللہ دا پارا فوقیت دے دا عرش دا پاسا نم رائے تمثیل نہ کو نش تمثیل نہ کو نو دا خبر کو تمثیل کی چلی کر اکمستان تپوس کو چ عرش مانے اللہ دے تا عرش مانے ہوئی چاو ان عرش دسی نہ جوڑ دے ما تو ہے چاند تو تاسو جواب دا جواب زم گئی کر مسلک دا سلف صالحین پر باب کی خواضح دے قدرے مسئلے لکسنگ جماعت تنشید کی لکلو اور دیکھ اشعار دے ابن قیم نے کتاب مرانہ کر دی اور پاغی کے امام ابو حنیفہ رحم اللہ داغو قولم پکی ذکر کرے بخپل آغت نسبت کرے آئے کم سے ذکر کریں امام مالک امام امام شافعی بیاوی وَكَذَاكَ قَالَ الشَّافِعُ وَحَكَاهُ عَنْهُ الْبَيْهَقِيُّ وَشَيْخُهُ الرَّبَّانِيُّ حَقًّا قَضَى اللَّهُ الْخِلَافَةَ رَبُّنَا فوق السماء لأصدق العبداني بیاوی وكذلك النعمان قال وبعده يعقوب والالفاظ للنعماني نعمان سوق د امام ابو حنیفہ رحم اللہ اغه ویلیو داغه نرست داغه شاگرد یعقوب سوق د ابو یوسف دی ویلی چې من لم يقر بعرشه سبحانه فوق السماء وفوق كل مكان ويقر ان الله فوق العرش لا يخفى عليه حواجز الاذهان فهو الذي لا شك في تكفير لله درك من امام الزمان امام ابو حنیفہ چا دا اللہ عرش نہ من دسمانون نہ پاسا اور دار مکان نہ پاسا اور اللہ نہ منی دا عرش نہ پاسا پتا سے حالت کی چاہ بنے سشے پڑھنا ہے ددی سڑی پر تکفیر کی شک نشتا وہ کافر ادے ہوئی اے امام سے اللہ لنگ میں حضر کیا للہ در رکھنا اللہ پے در کیڑے کمال دے کہا دے ہوئی حاضر الذی فی الفقہ الاکبر عندهم وله شروح عدۃ لبیان دا فقہ اکبر کی لکلی کر خدا شرح مولا قاری وغیرہ ډېر شریح زګ تعجب من کو شي عجیب خلق دی وی موږ د امام ابو حنیفہ مقلد یو او حالدار په عقیده کې را مقلد نه وي ذکر نه چې عقیده خراب او دری بنی باندې چې عقیده خرابې ته تقلید سے لگے به مان ځکه بابا زمون نه کیویا ست تناقض را جمع کړي دی کتاب کے ماں بعض تعویلات سے نقل کرو نما رد دپارا نقل کری وہ سر بیا ہر تعویل میں ذکر کرے داغے تردید کہ خلق دا تعویل کی لیکن دا مردود تعویل آخر کے اربعینات دا مختص کی زمون شیخ پورے پنجپیر شیخ پورے دا داغن نقل لی اگر چیزیں مثال مولانا زکریا مقدمہ بخاری کی لکھلے وہ باب دا حادث گئی لکھلے اشارہ منشد مخ کے نشتا تم رہے شرار بعینات لفظ سرے دا نحویت پلیات سر غلط تے غلط ہوا یو کر داغس
اربعینات معنی سلویخ ہونی سلور دی گا سلور چاہیے تو مربعات ہوئی یا ہوتا ارباع ہوئی دانم گداغی پہ اصطلاح لکھلے ورنہ دا اصطلاح سینا مربعات بھی کم صورت عنکبوت کے منگلی کری گا اگر دی مربعات یا الارباع اگر چاہیے کہ تو قرآن کریم دو اصول یا خلاصے ذکر کرے لا يسير الرجل بصيرا من القرآن سڑے قرآن نہ پوئی گی حتی یعلم اربعا اوپی جنی سلور تفسیر قرآن بالقرآن بالسنہ باقوال صحابہ باقوال تابعین دارس فوائد کریم انشاءاللہ کاربین پشان در سلورو معنی شرعیہ و لغویہ بجدا جدا پی جنی مقاصد در صورت پی جنی اسباب نزول پی جنی ناسخ منسوخ پی جنی سر پارے پی جنی لے اربعین در سلور مقصدون در پارا دوی مقاصد ایمانیہ توحید رسالت نبوت و صدق در کتاب ایمان بالآخرہ ویمدہ باربعین و سلور و سرنور زیادتی کی جہاد انفاق آداب و تنظیم دید پارا چھ بری بانے سلور ڈل بانے ردو کی المشرکین الیہود النصارى المنافقین دی کی مجوسی بریخ ہے محکمات دے اور صحابین بائی کے پادشی کار میں لکنور سلور رد کی چاہے تو سلور اقسام دا شرک اعتقادی ہوئی فی العلم فی التصرف فی الدعا والعباد اور سلور ڈلو کے موجود مشرکین بالکواکب بالعباد عباد مرادی انسان ملائک و جن وضاحت بقید مقاصد و پسلور سیزنمانی قصص بذکر کی قرآنی مثالنا اور شبہات و دائی جوابنا احوال المشرکین یرب اور کی تحذیر بقید سلورنا کفر نفاق و شرک و افتراء لکنور سلور نمضان ساتھی لکا تحریم لغیر اللہ بنا کئی نظر لغیر اللہ تحلیل ما حرم بنا کئی تشبہ بنا کی دام کنا مقدسہ و سرا جدل تبزان لکعبہ نہ جوڑے چو پلان کے دے کم کعبہ کو دری توافو نہ منا کئی لکنور سلور لی چھ انکار دا توحید نہ منا کئی دا معجزات ہونا اخراج رسول استعذاب رسول اجتناب بقید سلور کارون مداحنت بن کئی حق پٹول بن کئی ترک العمل بن کئی اور تحریب بن کئی ندارنگے دادی پارچ مبتلا نشی پر سلور سیزنوں سلور سید اللہ طرف اور زجری بل تخویف دنیاوی بل اخروی بل ختم قلبی پشان در نور سلور شاہ نمدان ساتھی اتباع خواہش استدلال پا عمل دا اباو بنا کئی زما پلار زما استاد دا سکڑو اتباع زون بنا کئی او قیاس فاسد بنا کئی فاسد آئے زی نس خلاف کل شدبان امتحان شی پا سلور سید دوستان بے ملامت کئی چتا زمون مرگرتیا پر خواہ جاہلان با پتان ہوئی علماء با سراست کیے دشمنان با پہ خوشحالیا قارب دانگے عمراء علماء سو رحمان دبان نورم سلور امتحانات راضی سب و تخلق کی ایزاب ہے کئی قسم قسم افتراء فرمانے کی مکرون بکی کوبران مراد ہے کہ غٹان دی دمل دے با تمسک کی پسلور سیزنوان نے یو با احسان کی دخل کو سرا فحشا و پریدی امر بالمعروف بکی نیال منکر بکی اللہ بول عزت ورکی دا سلور سیزنو دنیاوی بشارت اخروی بشارت انابت اللہ اور ربط قلب لکنو سلور سیزن امور کی تشجیع استقامت و نصرت و معیت خاصت اللہ طرفنا آسان بشی بدوان سلور کارونا یو تا ایثار نفس ویزان قربان کول بل مال قربان کول بل ہجرت اللہ بل مقاطع دشمنان لیکن نور سلور و متآسان شی اور تزہیر فی الدنیا بل اطمینان فی السراء و ضراء بل کلمہ حق پنیز و غٹان خلق اور آداب وحد ابتلاء کی داخل بشی دے بسلور و دلو کے نبیین و صدیقین شہداء و صالحین کامیاب بشی بسلور و خصلتن یدعا عظیما فی ملکوت السماوات حدیث کی ثابت تھی لوے درجہ بہت ثابت شی کارا ملاقات بقی درب العلا اور یہ بفی جنات الماوا
بعض اصول د تنور ذکر کوم د قرآن متعلق صرف ہمارا یہ کتاب پہ ابتدا کی شروع کری پائے کہ اسو فیدی داول فیدا علم تفسیر مشتمل لے پشپاڑ سلمون پول سلمون وان یو سڑے ما تفسیر ازدک علوم تفسیر کم کم دی ول سلمون خان یو دے علم القراءات متواتر مشہور شاذ دا بھی ازدک ہے علم القراءات دیتے نہیں جو خوشاوازی بج دکے قراءت بج دکے بدے دے کی سنگ قراءت دے بل سر علم مفردات القرآن لغتاً و شرعاً قرآن کے مفردات دی معنی لغوی سلامانے شرعی سر دریم علم تناسب السور والآیات سلورم علم موضوعات السور والآیات موضوعات عنوانات ہوتی دعوے پنجم علم اعراب القرآن و وجوہ الاعراب شپغم علم الفصاحت والبلاغت فی القرآن وم علم القصص الواردۃ فی القرآن اتم علم د ناسخ و منسوخ نہم علم د فضائل السور والآیات کہ حدیث کی دلی صورت سے فضیلت راغ در آیت لسم علم د اسماء النزول یو لسم علم د عام کنۃ النزول وازمنا دا آیت کم دے نازل شعر ہے پکم وقت کے نازل شعر ہے دولسم علم الاشخاص الذین نزلت فیہم الآیت والسور اشخاص رئی مبارک کی آیت نازل شعر ہے سورت نازل شعر ہے بعض ایتون دا بعض صحابہ مبارک نازل شعر کا یا بعض منافقین مبارک دیا لسم علم الآیات المتشابہۃ فیما بینہا دا متشابہات نہیں مراد آیتون شداغی تشابہ دے اول سرا آگے تتاسو تائیدات وائے منہ تو تائیدات نہ ہوئے یو دیویلی چلن تمس النار الا یام معدودات بل دیویلی الا یام معدودہ داولی دی کی فرق دے دا علم باصل ہے سوال سم علم دا الفاظ چلائی معنی ڈیل دی لفظ سو معنی دی پلسم علم دا الفاظ مترادفہ و سرد فرقنا مطر و غیس وغیرہ چلی دا مرادف دی لیکن فرق پا کس ہے شپارسم سر علم امثال القرآن دا قرآن مثالون بجدک ہے واللسم علم اقسام القرآن اقسام مرادی قسمون دا علمون پا تفسیر کی دن نراجی تفسیر الزکین دا واللس علمون وصر راجی بل فیضہ دا براکس آکم علمون دی شپایہ بانے ایک تفسیر جوڑاول بنا ہے تفسیر جوڑانا مناسب تصنیف دا تفسیر کے اوسڑے گئی دا پارا سو علمون پکاری پینزل سلم دا پارا پکاری مشہور ہوگا خدای مقصد دا دانے کی ایسی ترجمہ چرے یا ازدکول پینزل سلم تا محتاج دی نا تفسیر چی عالم لکی ندا پینزل سلم والا بکار یو علم اللغت علم النحو علم التصریف علم الشقاق علم المعانی علم البیان علم البدیع علم القراءات علم الاسماء والصفات للہ سیوتی ہے تو اصول الدین ہوئی علم اصول الفقہ علم اسباب النزول علم الناسخ والمنسوخ علم الفقہ والاحکام علم الاحادیث شارحۃ لمجملات القرآن کم حدیث و قرآن شرح کرے العلم الموہوب من اللہ دا بل علم دا لکھلے نہ کتابوں کی نہیں دی تو موہوبی علم ہوئی کہ اللہ انسان کی قوت واچی دا آیت نہ علم نہ رستیشی حکمت نہ رستیشی تو دبر کولیشی ندی اصل کی رام افغانی سوال سلمنا منگوائی پین لسم علم موسر پکار وہ دا تفسیر دلی کرو دا پارا پکار اصل ترجمے دا پارا نہ پکار درے فائدہ کے معانی جا مخمون ذکر کیا بلرس سلام فائدہ کے دل تمالی کلے طرق و تفسیر تفسیر ہوا ہے چھپا نقل سری کر
دا تفسیر سلور طریقی اول دے تفسیر القرآن بالقرآن، قرآن یوز اجمال کری مطلق ذکر کری بل تفصیل کری تقید ذکر کری، دا خبر قرآن کی پخپل ثابت دے چ اللہ عز قرآن در لیگم جمع کو میں ثم ان علینا بیانا، اللہ زمون پر ذمہ بانے بیان دا قرآن، بیان سے تو تفسیر تو ہی کر اللہ دا خپل کتاب تفسیر پخپل کر دے ادائے تفصیلات مال تو ذکر کری ہم زیب دے حوالوں کی اور کو سدھی آیت روبا صدی تفسیر فلان کی آیت دویم طریقہ تفسیر القرآن بالحدیث المرفوع صحیح، دا قرآن دویم تفسیر سر احادیث دا نبی صلی اللہ علیہ وسلم دا خودیر شیری اور دام پا قرآن کی ثابت تھی، قرآن کریم کی وانزلنا الیک الذکر لتبین الناس ما نزل الیہم، قرآن مونگا تعالی ولی نازل کرے دیر پارے چتب تشریح گئے نبی چ تشریح کرے دا قرآن خدا دے موجود دے التشریح دا نبی کم دے کے دا اگے تا حدیث ہوئی رد پا منکرین حدیث بان اور دلی مثالوں ما بیاڑی ذکر کری لفظ ظلم صحابہ دلی مقصد نہ پیجن سورۃ انعام کی نبی صلی اللہ علیہ وسلم تفسیروں کو بالشرک، لفظ قوت چرے دی نہ پیجن سورۃ انفال کی راضی ہے دل من قوت نبی صلی اللہ علیہ وسلم دا شرح وکڑا بالرمی عائشہ رضی اللہ عنہا عقیدان پیجن دا حساب یسیر سورہ انشقاق کی چراج رسول اللہ صلی اللہ علیہ وسلم تفسیر کے حساب یسیر عرض تو پیش کول تو نورم قرآن کے علمونس کا ہے تشریح پہ حدیث کے رہا زکات ور کہ تشریح انتر دریم طریقہ تفسیر القرآن باقوال الصحابہ، ولی صحابہ کرام و قرآن دا نبی صلی اللہ علیہ وسلم نے ذکر دے پائے پوئشی حاکم مستدرک کی لکلی کہ تفسیر دا صحابہ پنیز آل علم بمنزلت المرفوع الی النبی صلی اللہ علیہ وسلم، دا سی لکا حدیث مرفوع ادو جن امام بخاری تراجم الابواب کی تفصیل لکلے پا اقوال صحابہ، اگرچہ امام بخاری کو حدیث مرفوع رو لکھا اشارت پا باب دا تفسیر کی اقوال دا صحابہ پشانت دا مرفوع نہ اکثر روایت کرے کتاب التفسیر عن ابن عباس عن ابن مسعود عن علی نبی ہریرہ دی باب کے بیان حق خبردار چدا تفسیر بے اقوال صحابہ مخصوص سے پا اسباب نزول اور پائے مسائل کے چھپائے کی رائے نہ چلی گی نہ آغا پا منزلت مرفوع باندھی یا معنی لغوی اور کل چدین سوائی نو ٹک دا اقوال دا صحابہ کرام حجت دے خدای دا پارا بیا شرطون دی ابن قیم لکلی دا مسئلہ چی قول دا صحابی حجت دے ابن قیم دا دے دا پارا دیار لس آیتون ذکر کری امال تراوڑی سر تفسیر بیا حدیث مرفوعہ اور سارے موقوفہ اگر ذکر کری دا تقریباً یو کم دیش چدا ٹو دلالت کی بری بانی چی اقوال دا صحابہ حجت دے نورم پائے کے تفصیل کرے داغے اشپگم وجہ ذکر کرے نا اشپگ سلو اختم وجہ لم یزل اہل العلم فی کل عصر و مصر یحتجون بما هذا سبیل من فتاوی صحابت اقوالہم، ہمیشہ علماء دا ہر زمانے اور دا ہر خار کہ حجت کے بے پیشکولے دا صحابہ و فتوی و دا یہ اقوال اولا ينکرہ منکر منہم چاپ کے انکار نہ کرے اور تصانیف العلماء شاہدتم بذالک ومناظراتم ناطقتم بذالک، آخر کی بیاویلی ابن قیم دا اعلام المواقعین کی لکھی اور 250 جز کے اتبیا لکھی ولم تجد فی ای کتاب من کتب السلف لیس قول ابی بکر عمر حجہ ولا يحتج باقوال الصحابہ دا سلف و بیس کتاب کی راسی نشترے
چې صحابه قول حجت نه دی دا نه دي شرط یې نه دی ویلي دا اوس ابن حزم وغیرہ شروع کړي نو نن زموږ بعض علما ساده دي سخت ساده ای لیکي فتاو کې چې قول د صحابه حجت نه دی ولې دا خبره کوي شیعان خوشاله دا تفسیر اولی کا لکه څنګه چې ابن قیم ویلي او سره شرطونه اولی کا پرې شرطونه باندې قول د صحابه حجت دی دا نفی خو چرتا چا لیکل نه ما سواد ابن حزم وغیرہ شعر السراغلی دیو جندات طریقہ په باب د تفسیر کړه سلورم طریقہ تفسیر القرآن باقوال التابعین زرکشی ویلی قول د تابعی کې تفسیر کول بلے کہ امام احمد و روایت دی یو کہ ویلی دا جائز دے بلکہ دا معنی دے لیکن امام بخاری طریقہ اور اکثر مفسرین الطریقے اگر دار شدی روایت دا تابعین ذکر کری پر تفسیر کے دشانہ دا مجاہدنا سعید ابن جبیر کرما دارنگ سفیان زید ابن اسلم وغیرہ ارشی تابعین ابن کثیرم ابن جریرم ددی اقوال نقل کی پر تفسیر کی دلالت کیجیے وہ باب دا تفسیر کی ددی قول دام حجت دے ولی دی اخذ کرے دا صحابہ کرام پدے کہ میں قائم لکلی ومن تعمل کتب الائمۃ ومن بعدهم وجدها مشحونة بالاحتجاج بتفسیر التابعی مخکنو علماء پائے کی ذکر دی ابن کثیر ویلی دا شعبہ من الحجاج اقوال التابعین فی الفروع لیست حجتا فکیف تکون حجتا فی التفسیر حجتا من علی غیرہم لمن خالفهم دا سری دا یو تن قول انکل چاگی اجماع کی نبیا شک نشتا پدے کی چدا حجت دے تابعین دائی قول پا یو بلبان حجت نہ دے دے مجتہد دا مجتہد دے امام ابو حنیفہ نے ذکر نقل دی چاہو یہ قول دا تابعی پا ما بانے حجت نہ دے ہم رجال و نحن رجال بولے قول دا یوم مجتہد پا بل بانے حجت دیشی کے رہے گا اور پا باب دا تفسیر کی پدی اعتبار سرا چدن نقل کرے دا صحابہ کرامنا اور مقابل کے بل قول نشتا ذکر آغا پا حجت کے پیش کے دیشی بل فائدہ کے ماں ذکر کری مناہج مختلف مفسرین دا مفسرین پا باب دا تفسیر کی مختلف طریقی آغا دا تتبو بلی آسلامہ ذکر کری دیابلس اول طریقہ تفسیر بالمعصور تفسیر بالنقل آیتون احادیث روڑی دا سے تفسیر ابن جریر ابن ابی حاتم ابن کثیر در منصور سیوطی وغیرہ طریق مشہور دے اپائے کے باغ کار کے احادیثوں کے بغور سندنا دغه سمنوي چې بس هغه ذکر کړي سندون تبع اتباع دویم تفسیر دے بالفقاہت و استنباط الاحکام لیکن ابن عربی احکام القرآن دا قرطبی کتاب دا جساس فقہ اکثر ذکر کرے دریم ذکر ہے تفسیر بذکر وجوہ الفصاحت والبلاغہ والعربیہ فصاحت و بلاغت و عربیت نحو صرف کی بیان ہے دی باب کی تفسیر کشاف دیر مرجع اگرچہ سڑے موت ذری ہے احکام میں گورا لیکن فساد بلاغت گورا سلام تفسیر بالمعقول و ذکر الحکم آیتون متشابہ قرآن کے دیوبند نے جدا کی تفسیر امام راضی نیشاپوری سراج المنیر تفسیر خازن پیزم تفسیر بذکر تناسب الآیت و سور ربط لکہ تبصیر الرحمن دا محائمی و نظم الدرر دا بقائی شپگم تفسیر دے پا بیان دا معنی دا مفردات فی القرآن آغیت مفردات القرآن دا راغب ہوئی اخفش کتاب لکلمان القرآن للاخفش فرا کتاب لکلمان القرآن للفرا مفردات دی وم چرے جمع دا اقوال دا العلم اور دیر وجوب تفسیر کے مفردات و جملو
دا زاد المسیر کڑی قرطبی کڑی آلوسی بحر المحیط یو آیت کے دیر شی اقوال را نقل کڑی اتم تاویلات دی دا متصوف و اشارات دی علماء جائز نہیں چلے تم نے تفسیر وائیو لیکن ابن عربی صوفی چلے داغ کتاب دے تاویلات ابن عربی ورطل دارنگی ماتوریدی کتاب دے تاویلات ماتوریدی بیزائی وغیرہ لوسی کل کلاغ اشارات ذکر کئی فاقی تا تفسیر نوے لکھی ہے نام چلے تفسیر و مشکلات القرآن سم مفسرین دا اعظم کرے طریق ابن قتیبہ داغ کتاب دے مشکل القرآن عز ابن عبدالسلام داغ کتاب دے مشکل القرآن متاخرین کم انور شاہ کشمیری کتاب شتا مشکل القرآن لسم اہتمام دے بجمع القراءات المختلفہ مختلف قراءات متواترہ مشہورہ و شاذرہ جمع کئی اگر چنور تفسیر ہم پکی قرطبی بیزاوی مدد اعتنا کرے خود حلبی و تفسیر دے تفسیر در منصور دا در مسون آغت آکار دیر کرے یہ لسم منہج دے ذکر و اعراب القرآن دا قرآن اعرابات ذکر کی اور ترکیبات ذکر کی محمود صافی کتاب دے دیرش جزا اعراب القرآن للمحمود صافی دا نحاس کتاب دے 15 جزا اعراب القرآن دا نحاس مختصر کتاب دے املاء و مامن نبی الرحمن دولسم طریقہ سرا جمع دا الفاظ متکسرت المعانی دا سی کتاب چھے یو لفظ راوڑی شرائع ڈیر معنی دا یو کتاب دے بصائر ذوی التمیز دا قاموس والے شرے مجد الدین دا کتاب دا کتاب کے خلاصے مشتا دا پہ طرز ذکر دا نوے کار نئے نداب کتاب کی دائری چھ یو لفظ ڈیر معنی لی کری حوالی اور کڑی قرآن کی بیا لسم طریقہ دار چرا ٹول امور سڑے پہ اختصار سر رائے جمع کی ان پہ فساد بلاغتی ان پہ قراءتی ان پہ تفسیری دم مفردات ربطون بکی دا تفسیر دے تفسیر دا بحر المحیط یا ابو حیان بل تفسیر دے دا لباب دمشقی ابو حفص دمشقی تفسیر ابو سعود منگم دے خپل تفسیر کی دا طریقہ اختیار کرے دا چرا اکثر امور دے منگا پر ایک راجہ مکوفا بل فیضہ مالی کلے فواتح السور بے اعتبار حروف التہجی یو فواتح السور میں تنشید کرتے ہوئے اخو بے اعتبار انواع الکلام دیکھی دا اجمال پتور بانے الف لفظ چلے دا یو سریخ صورتون پا سر کرا گئے الف بی چلے دا یو صورت پا سر کرا گئے تی چلے پا سلور صورتون پا سر کرا گئے مینس کی بیات تھے پس حصے وغیرہ دانی شجیم خی چلے پا وہ صورتون پا سر کرا گئے خی پا بیانشتا سین چلے دا وہ صورتون پا سر کرا گئے سواد دیو صورت پسر کرا لے شین نشتا بکی تھوی بسلور صورتون پسر کرا لے زوی نشتا عین چلے یو صورت کرا دا دو صورتون کرا لے غین نشتا بکی قاف چلے دا تو صورتون پسر کرا لے کاف دیو صورت پسر کرا لے لام پسر سلور صورتون سر کرا لے نون چلے یو صورت پسر کرا لے ہی چرے پا دو صورتوں پا سر کرا گلے یہ پا سوال دا صورتوں پا سر کرا گلے دا وہ چرے دول دا صورتوں پا سر کے بیارو صورتوں میں شمار لیں دی پا اعتبار دا کلام سرا
آپ ہم گا تنشید کی ذکر کرو بل فائدہ کی مالی کلی ترتیب سورہ والآیات بے اعتبار النزول المکیہ والمدنیہ زرکشی برہان کی لکھی اور سیوطی اتقان کی دا ترتیب آگی لکل ہے لیکن دا خبر ہے دا سورت بفلان کی سورت پس نازل شعر ہے ددی بدا مطلب نہیں چھ ٹول سورت چرے پلان کی ٹول سورت پس نازل شعر دا مطلب نہیں یہ تو ابتدا ہوئی دا سورت چرے نزول شور و شیر پفلان کی سورت پسے دا سبا ہے اگر شٹول آئے تو نہ پیوزہ نہیں را گئی دا پگدو سورتوں کشتا اور مختصر سورتوں کی ویلی کی چدا سورت فلان کی سورت پسی پورا را گئے مکی سورتوں نے یا پنجا اتیا سورہ علق نہ شوروں اور ختم دی بصورت متففین اچاکس کڑے سورت عنکبوت بانے ختم کڑی اور مدنی سورتوں نے یو کم دیش چاہ سورہ بقرہ نہ شورو سورہ مائدہ بانے ختمی اور اگر چلے کہ بعض کے اختلافات کمال تو ذکر کری گیا سورہ فاتحہ کی مختلاف ہے صحدار شاہ فاتحہ مکیرہ نزول کی پنجم ترتیب کیا سورہ نصر مدنی آخری سورتوں کے بے اعتبار نزول ارگلے سے بڑے ترتیب سور کے اختلاف کثیر دے ہوئے دیر اختلاف دو جنا تفسیر بوقت کے ماں دے ترتیب تے ارتفاق نہ کرے تو قطعی مسئلہ بکینے نسلہ ذکر کو بل فیضما ذکر کرے دا عدد سور والآیات والحروف والقرآن سورتنا آیتنا حرفنا پا قرآن کی سوری سورتنا کو اجماع سر ثابت دا اشیاء سر سوار لستی بعض پرے کی صورت انفال و برات یو بانی صاحب کڑی لی فیر و قریشی پا یو بانی صاحب کڑی ہے دولس ویلی اگر دا قرآن منکر شوی نلی وہ صرف دو صورتوں نے پا یو صاحب کڑی منگو آئی اگر جدائی دا صورتوں نے تو دی سوال لس آیاتونا پا صحیح تعریف دایت دار شاہ پی جندر کی بہت توقیف من الشارع لیکن سورتوں کا نوایت سے یو طائفی دو حروف دا قرآن نہ پیو سورت کے کہ پن نقل سر معلوم شی شدا آیت تر فلان کی زید دے اور فلان کی زید نہ شورو دے ابتدا انتہائی پن نقل سر ثابت دی ذکر زمخشری ویلی آیاتوں ہم گورے توقیفی دی عقل پڑے کہ نہیں چلی گی نو روایت دا عبداللہ ابن عباس کی راغلی دی کہ ٹول آیتون دو قرآن شپک سوا نا شپک ذرا شپک سوا دی نا ٹول آیتون دون دی اور زرکشی ویری چی کلمات دو قرآن چرے کلمات بیاد حرفون دا آیتون نا کمی ناقص ایمان دیر ذکری پیو آیت کی بیادر سی کلمات دی نو کلمات اغویلی وہ او یا ذر دی اور سلور سوا نہ دا نہ دیش وہ او یا ذرا سلور سوا نہ دیش دا ایک کلمات دی حرفون سوری سیتی ویلی طول حرفون دا قرآن شپگ لکا درش ذرا شپگ سوا یو او یا دی اگر شپری کم سے اختلاف دانی ذکر کریں جماعت القرآن کی بیابل فیضہ ما ذکر کرے تقسیم سور القرآن لا ستت اقسام دیتا منازل سبع ہوئی قرآن کے وہ منزل ذکر وہ منزل وہ شپو کی وہاں قرآن ختم کا دبائے سلف ندہ نقل دی جائے سورتون دا قرآن پہ اعتبار دا اعداد الآیات اور تلاوت سر وہ اقسام تو تقسیم کرو اول خصورت فاتحہ دا خزان نے خصوصیت دے دویم تو سبع طوال ہوئی وہ سورتوں نے اگدو سورت بقرہ تر برات پورے پائے ختمی چاہیلی پڑے کی سورہ انفال و برات پیوبانی صاحب
توال و تذکوی شدری آیتون در طول سورتون زیاد دی سبکی در 200 زیاد دی سلوگ انتا کی کم دی دیتا منزل اول وی اصل کی در سورہ یونس نوے آقا شروع شی بل اگے تم میئون وی اگا سورتون شام میئون دی در سورہ یونس نا تر سورہ نحل پورے پسل آیتون مانے لگ لگ زیاد دی سلورم تم مسانی ہوئی مسانی د سورۃ اسراء نا د سورۃ فرقان پورے دا سلو تنزیح ہوئی دائن با سورۃ کم مسانی وتوی د مئین د پار ثوانی دی داغی دوال غنت کے پیدا کی یا مسانی من اکثر دری قصے مکرر راضی پینزم چلے مفصلات دی مفصلات ہوئی آغا اکثر پا بسم اللہ سر دیو بلنا دیر جدا کی یا مفصلات محکمات ہوتا ہوئی حدیث رائی اغم بیادری قسمنی ہوئی تیوال مفصل چاہتا سورت حجرات یا دا قاف نہ شروع دی یو قول کے سورت نبا پوری دی بل قول کے دا سورت بروج پوری دی آگے تو تیوال مفصل ہوئی اور شپگم بنے کہ اوساد مفصل دی دا سورہ نبا یا دا سورہ بروج نہ شروع شی تر سورت ضحا یا یو قول لے سورت بینہ وہ ہم چرے بیا قصار مفصل دی کہ اکثر ماہامان کے لسری کی دا سورت ضحا یا بینہ تر سورت الناس پورے دا اجزاء القرآن کی دیرش دی کہ دیرش پاری دی اور شپیتپ کے حزب دی یا عربی سعودی قرآنوں کے حزبوں نے لکھی کر شپیتا احزاب اور روبے بخش جائے لکھی شپکشلے واللہ عالم دا کم دے لیکن دا کم قرآن چی مکہ کے مجمع ملک فاد مدینہ کے چاپ کی کنا دے آخر کی مالی دلو بلیو کتاب قرآن و نسخہ ترکی حرم کے محکمائے کی قتلو کہ وہ کتاب دے غیث النفع دا علامہ صفا قسی اور دارنگے بل کتاب دے ناظمۃ الزہر بل کتاب دے تحقیق البیان بل دے ارشاد القراء والکاتبین ما تپوسنا اسداد لوک نہ لیکن دیکھیو کتاب نہ ملائی پاغی کی لکلی سی قرآن دیر سپارے پائی کی لکلی بڑی کتابوں کی ابن کثیر دے باب کیلی دا تحزب اور دا مشہور کے دل چرا دیرش دی دا ایسے مشہور دی مدارس وغیرہ کے منہ سرد سند نشتا بس کتابوں کی لکلی کہ بس دا شری دیرش پاری وہ دے انکار بنے کہ خلق ہوئی جو قرآن منکر شروع صرف تحقیقی خبر آ رہا ہے ادے کی دم اصل کے بعد ہے کہ یہ سپارہ ختم شی اور پسیبل عطف موجود ہے دیا تفریح والمحصنات من النساء عطف دماغ کی رفع مد دلان ہے چ پتہ ہے بانے قرآن پریدین سبا و بیا والمحصنات تو ہے ہمانا کے فساد راج نو عالمی شدہ سلف ہونا نقل نشتا دارس چاد ختم نہ پارا آسان کڑی ابھی ادر تا پو دیش پاری جدا جدا چاپ کڑی چ ختمیان ہوتا آسانی زیادہ ختم والا اس ترتیب معلومی گی قول قولی حضرت صف اللہ صبح انشاءاللہ قرآن شروع کو